میرے آقا کے دونوں نے ایک حسن ہے ایک حسین الف جانے الف جانے میم جانے الف جانے میم جانے این جانے تے حسین الف جانے میم جانے این جانے تے حسین جانے ہتھر بلند کر کے الف جانے میم جانے این جانے تے جنو امام حسین نے جنی محبت ہاتھ بلند کر کے اونا اچھا کے الف جانے میم جانے این جانے الف جانے میم جانے این جانے تے حسین جانے الف جانے میم جانے این جانے حسین جانے جانے الف جانے میم جانے این جانے تے حسین جانے الف جانے میم جانے این جانے تے حسین جانے جدید ٹانڈی دا راج کر گے جدید ٹانڈی دا راج کر گے تے غلط مسلط رواج کر گے جدید کتے دی موت مار گے حسین رب نے معراج کر گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ مصطفی ہن میں ہولی کہنا تسی اچھی کہنا الف جانے حسین جانے این جانے تے حسین جانے ذرا اچھی بول لو میں اودے واسطے دعا کردا جیڑا بندہ سب تو اچھی پڑھے اونوں ساری زندگی کوئی تکلیف نہ آوے جا اچھی پڑھے الف جانے این جانے تے حسین جانے او جانے الف جانے میم جانے این جانے تے حسین جانے اور شادی شعر کہ والے ساڈا سکلین سوہنے اوندے ورگا نہ ہور ہونے والے ساڈا سکلین سوہنے اوندے ورگا نہ ہور ہونے رتبہ کیویں قانون جانے این جانے تے حسین جانے این جانے تے حسین جانے الف لابات نور سونے میم دا ہے سرور سونے مرتضی دا این جانے این جانے تے حسین جانے اور طالب صاحب نے شیر خواہش کہنا سی لیکن میں ہونے کہنے لگا الف تقدیر ایدی کیتی الف تطہیر ایدی کیتی میم تقدیر ایدی کیتی ہے یزیدی جو این جانے این جانے تے حسین نے این جانے تے حسین جانے اور طالب صاحب شعر آ گیا علماء کرام بیٹھے نے سادات بیٹھے نے سادات چاہتا امام علی مقام چو اگر بچے سن تے حضرت امام حسین العابدین بچے سن اور شعر سنا کہ کربلا کی کسی ہو
کل حیاتی سینے رویا امام چوتھا حسین جانے این جانے تے حسین جانے اور سا بڑی جلدی نہ چل یہ دا آخری شعر اور شعر میرا غور نہ سننا کہ الف دیا قربت چرندہ الف دیا قربت چرندہ میم دیا مولیاں تے بیندہ الف دیا قربت چرندہ میم دیا مولیاں تے بیندہ شیر اکشیال بیک کے سننا کہ الف دیا قربت چرندہ میم دیا موڈیاں تے بیندہ اولیاء دی لین جانے حسین جانے اولیاء دی لین جانے حسین جانے اولیاء دی لین جانے این جانے تے حسین جانے اولیاء دی لین جانے این جانے تے حسین جانے